آنکھ میلی جے تو چاہنے جنت دی سیر ہوئے ہر دم ایگو خیال ہوئے سب دا بھلا ہوئے سب دی خیر ہوئے تیرے کی کرتے آس رکھ پہ تیری دی او دی رحمتاں دی لہر پیر ہوئے بنا غسل کیتے میل لتھ دی نہیں پاویں پویں وگدی نہر ہوئے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے زیبکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین کا کروڑ ہزار شکر ہے اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال یہ اپنا گھر مسجد مرکز الخیر اس جگہ کے نام کا انتخاب الخیر کیوں کیتا ہے؟ کیونکہ دین سارے کا سارا ہی خیر جڑا بندہ جس بھی طریقے نل جس بھی انداز نل دین تے عمل کر دے وہ خیر دے رستے تے چل دے وہ دی دلیل صحیح بخاری کتاب العلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابی سیدنا حضرت معاویہ رضی اللہ عنہ کو بیان کرتے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین اللہ رب العالمین جتنا خیر دا بھلائی دا ارادہ کر دے انہوں دین کی سمجھ عطا کر دے یہ میرے رب دی خاص رحمت ہے جنہوں دین اسلام ملے اندازہ لگائیے نبی پاک علیہ السلام دے بڑے قریبی رشتہ دار سے رشتے کے اندر چچے لگتے سن لیکن دین دی دولت ملی نہیں ملی سیدنا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ دن نبی پاک علیہ السلام دا خونی رشتہ کوئی نہیں سی لیکن فارس تو چل کے آگے اللہ تعالی نے دین کی سمجھ عطا کر دی تھی شعیب روم تو چل کے آئے اللہ تعالی نے دین کی سمجھ عطا فرما دی تھی حضرت بلال حبشے تو چل کے آئے رب العالمین نے دین کی سمجھ عطا کر دی یہ دین دی دولت انہوں ہی ملتی ہے جدے نال اللہ رب العالمین بھلائی کا ارادہ کر لیندے یہ قرآن و حدیث سارے کا سارا خیر قرآن بھی خیر ہے حدیث بھی خیر اور جنہوں قرآن و حدیث دی دولت مل گئی انہوں کائنات دی دولت مل گئی اور ایک گل ذہن نشین رکھنا رب دی نظر دے اندر دنیا دی خیر کو خیر نہیں رب دی نظر دے اندر اصل خیر جڑی آخرت دی کامیابی وہ دی دلیل ہے کہ اللہ تعالی نے سورۃ العراف دے اندر فرمایا
فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیاۃ الدنیا والآخرۃ خیر وابقی۔ اللہ فرماتے ہیں وہ بندہ کامیاب ہو گیا جن نے اپنا محاسبہ کر لیا، اپنا تزکیہ کر لیا، اللہ کا ذکر کرتا رہا اور نماز پڑھتا رہا۔ تے فرمایا میرے بندے ہو تسی دنیا نال پیار کر دیو، اللہ میں تواڈے واسطے دنیا نالو آخرت دے اندر خیر رکھی، والآخرۃ خیر وابقی، فرمایا دنیا نالو آخرت تواڈے واسطے سونی بنائی۔ اللہ تے تو پتہ چلدا ہے کہ اللہ تعالیٰ دی نظر دے اندر خیر دی بڑی اہمیت ہے، تے اپنے بندے واسطے اللہ تعالیٰ جو خیر دا ارادہ کردا ہے انہوں دین عطا کردا ہے، تے آخرت کے اندر بھی جڑی کامیابی ملنی ہے وہ بندے نو خیر ہی ملنی ہے، تے خیر ہی سارا دین ہے۔ تے انشاءاللہ اس مرکز جدوں خیر دے پیغام جان گے، دعا کرو خاں دور دور تو احباب چل کے آئے نے، عرب والے تو، شاہیوال تو، اور اسی طرح ناروال تو احباب تشریف لے کے آئے، گجرانوالے تو احباب تشریف لے کے آئے، دیگر شہرہ وچوں محبت کرنے والے دوست احباب تشریف لے کے آئے نے۔ تسی مسافر ہو، دعا کرو اللہ تعالیٰ انہوں رہتی دنیا تک آباد فرمائے، اللہ ساڑیاں نسلاں کے اندر بھی اس مرکز دی نوکری کرنے والے پیدا فرمائے۔ اللہ جنہ جنہ تیرے بندیاں نے آج محبت نال ایک قدم اٹھائے نے، اللہ انہاں دا ایک ایک قدم قبول فرما لے۔ ساڑھے بزرگ حاجی محمد رفیق صاحب اور ٹھیک موڑ تو قصور تو ماشاءاللہ چال کے آئے، اللہ انہاں نصیب دیوان والی لمبی زندگی عطا فرمائے۔ جتوں جتوں بھی احباب آئے اللہ سب دیا محبتاں محنتاں قبول فرمائے۔ میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ کے اندر کیونکہ مرکز کا نام خیر ہے تے خیر دیاں گلاں کرنیاں نے، کیڑیاں کیڑیاں چیزاں دے اندر خیر ہے۔ آئیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک پہ اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا، توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک پہ قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم۔ اللہ فرماتے ہیں تسی جیڑا بھی خیر دا کام کر دیو کائنات دا رب نو جاندا ہے۔ اللہ تعالی نے میرے تیرے واسطے دنیا تے بھی خیر دے انتظام کیتے نے تے آخرت دے اندر بھی خیر دے انتظام کیتے نے۔ اللہ تعالی نے قرآن پاک دیاں کئی آیات دے اندر اپنے بندیاں واسطے خیر دا پیغام دیتا۔ ایک موقع تے اللہ فرماتے نے، فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ذالکم خیر لکم۔ فرمایا ایمان والو جدوں تنو جمعے دی نماز وال بلایا تے جلدی کریا کرو، جمعے بنان واسطے جلدی کریا کرو، کام چھڑ دیا کرو، اپنی مصروفیات طے کر دیا کرو۔ یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ۔ فرمایا جلدی جلدی اللہ دے گھر وال دوڑ کر کے آ جانے۔ اللہ جی کیوں آنے؟ فرمایا ذالکم خیر لکم، اوے کلپاں دے اندر تے فلماں دے اندر دھکے لین والے آ، فلماں تے ڈرامے دے اندر مست ہون والے آ، دنیا دے اندر کامیابیاں تلاش کرن والے آ، رب کہندے نے ذالکم خیر لکم، جمعہ پڑھن دے اندر تیرے واسطے خیر ہے۔ تے میرے صحیح الجامع دی روایت پیش کرنی پڑے گی، سیدنا حضرت سدی بن اجلان رضی اللہ عنہ کو بیان کر دے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا من قضا الی المسجد، جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد کے اندر آندا ہے، اس ارادے نال آندا ہے کہ میں کو خیر دی بات سیکھن واسطے جا رہا ہوں، میں کو خیر دی بات سکھان واسطے جا رہا ہوں۔ نبی پاک فرماتے نے اللہ تعالی نے اس بندے
بندے دا اللہ دے گھر کے اندر آ کے جمعہ پڑھنا، اللہ دے گھر کے اندر آ کے درس قرآن سننا، اللہ دے گھر کے اندر آ کے حفظ دی کلام کے اندر، ترجمے دی کلام کے اندر، ناظرے دی کلام کے اندر، حدیث دی کلام کے اندر بیٹھنا کائنات دے رب نوں ایڈا چنگا لگ دے کہ اللہ تعالیٰ انہوں پورے حج دا ثواب عطا کر چھڑ دینے۔ جڑا بندہ جمعے وقت آندے اللہ دی قسم اللہ تعالیٰ دے نامہ امال دے حج دا ثواب لکھ دیندے نے کہ اس رات نال آندے میں کچھ سیکھن واسطے جا رہا ہوں، میں کچھ سکھان واسطے جا رہا ہوں۔ یاد رکھیا جے کل قیامت دا دن آنے میں تساں اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا ہے، جدوں اللہ دی بارگاہ دے اندر جانے ہر بندے دا نامہ امال دے سامنے پیش کر دیتا جانے۔ اللہ فرمان کے اقرا کتابک کفا بنفسک اليوم، اور میرے بندیا تیرا نامہ اعمال یہ ہر چیز لکھ دیتی گئی ہے کہ آپ پڑھ لیتے، آپ اپنا حساب اپنی صدا مقرر کر لے۔ اللہ کی قسم وہ بندہ کتنا خوش نصیب ہوئے گا کہ نامہ اعمال دے اندر جمعے والے دن بھی حج دا ثواب لکھیا ہوئے گا، ہفتے والے دن بھی حج دا ثواب لکھیا ہوئے گا، اتوار تے سوار تے منگل تے بدھ تے جمعرات والے دن بھی حج دا ثواب لکھیا ہوئے گا۔ جدوں اللہ دے گھر دے اندر اس رات نال آئے گا میں کو خیر دی بات سیکھن واسطے جا رہا ہاں۔ یہ دین سارے ہی کہہ رہے جمعہ پڑھن واسطے ذوق لایا کر، جمعہ پڑھن واسطے ذوق لایا کر۔ آؤ اللہ پاک نال پیار کریے، آؤ اللہ پاک نال پیار کریے، جد جان سونے آقا تو نثار کریے۔ او اللہ سونا کسے نو نہیں خالی موڑدا، نیک ہوئے بد ہوئے کسے دا نہیں دل توڑدا۔ اللہ سونا کسے نو نہیں خالی موڑدا، نیک ہوئے بد ہوئے کسے دا نہیں دل توڑدا۔ اور رڑ کے دعاواں گناہگار کریے، آؤ اللہ پاک نال پیار کریے۔ اللہ جدوں تک چل دیاں سانے تیرے اگے ساڈیاں اے ہوئی دعاواں نے، مولا جدوں تک چل دیاں سانے تیرے اگے ساڈیاں اے ہوئی دعاواں نے۔ مکے دے مدینے دا دیدار کریے، مکے دے مدینے دا دیدار کریے، آؤ اللہ پاک نال پیار کریے۔ خیر چاہیے مسجد اندر آیا کرو جمعہ پڑھ واسطے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے، فرمایا فَإِن تُبْتُمْ فَهُوَ خَيْرٌ لَكُمْ، فرمایا تواڈے کوਲੋਂ گناہ ہو گیا ہے، وہ غلطی ہو گئی ہے، اللہ کی نافرمانی کر بیٹھے ہو، رب نوں ناراض کر بیٹھے ہو، فرمایا میرے بندے آ جا میرے سامنے آ کے اپنی آنکھ وچوں آنسو بہا لے، معافی میرے کول تو منگ لے، خیراں نال میں تیریاں جھولیاں بھر چھڈاں گا۔ وَإِن تُبْتُمْ فَهُوَ خَيْرٌ لَكُمْ، بندہ اللہ دے سامنے آ جاندے، اللہ دی قسم رب دا قرآن کہندے، فرمایا اِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِکَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا میرے بندے اگر گناہ ہو گئے نے، اگر غلطیاں ہو گئی نے، بس میرے سامنے آ کے توبہ کرنا
تیرا کم ہے تیرے گناہاں نوں نیکیاں دے اندر بدل دینا عرشاں والے رب دا کم ہے پتہ چلیا بندے نوں خیر ملدی ہے تے اللہ کول معافیاں منگن دے نال ملدی ہے اور بندے کول غلطی ہو جائے نا تے سکے بھرا دوسری تیسری بار معاف نہیں کر دے بندے کول غلطی ہوئے تے ڈال کے بیٹھ کے کھان والے چھڈن یار دوسری تیسری بار معاف نہیں کر دے اللہ فرماتے ہیں کہ تم ہی میرے در تے آئے گا فرمایا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا میرے بندے اگر گناہ کر بیٹھے اپنی جاناں تے ظلم کر کے بیٹھے تے آجا جتوں بھی میرے در تے آئے گا مینوں بخشن والا پائے گا مینوں معاف کرن والا پائے گا آجا اللہ کول معافیاں منگ لیے تے اپنی جھوڑیاں خیر نال بھر لیے تیسرا مقام اللہ تے بلاندا اللہ فرماتے ہیں وَأَنْ تَصَدَّقُوا فَهُوَ خَيْرٌ لَكُمْ فرمایا میرے بندیو میرے رستے کے اندر خرچ کریا کرو یہ دے اندر تواڈے واسطے خیر ہے یہ دے اندر تواڈے واسطے بھلائیاں نے اللہ اللہ رات نبی پاک نے صلوات و سلام دے تے فرمان پیش کراؤ صحیح بخاری دی روایت نبی پاک نے صلوات و سلام نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ میرا بندہ اللہ کے رستے کے اندر جوڑا خرچ کردا ہے یعنی پیسے خرچ کر لگتا ہے تے دو نوٹ خرچ کر دے پلاٹ اللہ کے رستے کے اندر دین لگ دے تے دو پلاٹ دیندا ہے کوئی جانور اللہ کے رستے کے اندر دین لگ دے تے دو جناب جانور وقف کردا ہے یعنی جوڑا اللہ کے رستے کے اندر خرچ کردا ہے نبی پاک فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا فرشتے دروازیاں تے کھڑے ہون گے تے کہن گے یا عبد اللہ ھذا خیر فرمایا میرے بندیا اے وہ تیرا جڑا دنیا تے خرچ کیتا ہے خیر والا معاملہ یا عبد اللہ ھذا خیر وہ کوئی بھی خرچ کر جاؤ کہ جنت دے دروازے تو تینوں فرشتے آوازاں مارن اللہ دے بندیا آ تیریاں نیکیاں نے اللہ دے بندیا تیریاں کیتیاں ہوئیاں بڑائیاں نے دنیا تے تھے رہ جانی ہے میں دس کون ہے جڑا اس دنیا تو کوئی چیز نہ لے کے گیا ہوئے بڑے بڑے جناب کوٹھیاں والے گئے میں بڑے بڑے بنگلیاں والے گئے میں بڑیاں بڑیاں جائیداداں والے گئے میں لیکن تو جانتے نے کئی دفعہ انج بھی ہوندا ہے اپنی کمائی وچوں کفن بھی نصیب ہوندا اپنی کمائی بھی جو کفن بھی نصیب نہیں ہوتا کون نہ ہوئے اللہ دے رستے کے اندر خرچ کر جائیے جنت دے دروازے تو سانو آوازاں پہن تے میرا دل کردا میں اس حدیث نو مکمل کر لواں نبی پاک نے صلوات و سلام نے فرمایا کہ فرشتے آوازاں لگان گے یا عبد اللہ ھذا خیر آجا اس جنت دے دروازے وچوں داخل ہو جاؤ دنیا تے رہ کے جوڑے جوڑے اللہ دے رستے کے اندر خرچ کردا رہے نبی پاک فرماتے ہیں جڑا بندہ نمازی ہے انہوں پاک و خلاف دنوں آوازاں پہن گیاں جڑا بندہ صدقہ کرن والے انہوں پاک و صدقہ دنوں آوازاں پہن گیاں جڑا جہاد کرن والے انہوں پاک و جہاد دنوں آوازاں پہن گیاں جڑا روزے رکھن والے انہوں پاک و ریان دنوں آوازاں پہن گیاں نبی پاک نے جنت دے دروازیاں دا ذکر کیتا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے پیارے ابو بکر مجلس وچ بیٹھے نے کہتے محبوب جی کوئی انج دا بھی بندہ ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پہن گیاں میرے پیغمبر فرماتے ہیں ابو بکر نعم ما ارجو ان تکون منہم ابو بکر جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پہن گیاں انہاں دے اندر میرا سونا ابو بکر تو بھی شامل ہے جنہاں نو جنت دے 8 دروازے وچوں آوازاں پہن گیاں ابو بکر تو ہی انہاں وچ شامل ہے بلکہ میں کدے حدیث پاک دے اندر پڑھیا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک دن ایک
جنتی بندے دا ذکر کیتا آپ فرماتے ہیں کہ بندہ جنت وچ جائے گا تے جنت دے مکاناں تے بالا کھانے اندر آوازاں پڑ گیاں مرحبا لینا مرحبا لینا اے اللہ دے بندیا آجا اس مقام دے اندر داخل ہو جا آجا اس مقام دے اندر داخل ہو جا اس بالا کھانے دے اندر داخل ہو جا میرے پیغمبر نے ذکر کیتا حضرت ابو بکر کے اندر محبوب جی وہ بندہ بڑا خوش نصیب ہوئے گا جنوں جنت دے مکانات تے بالا کھانے اندر آوازاں پڑ گیاں مرحبا لینا مرحبا لینا میرے پیغمبر فرماتے ہیں ابو بکر وہ کوئی اور نہیں ہوئے گا وہ سونیا ہوئے گا ابو بکر تینوں جنت دے بالا کھانے تے مکاناں وچوں آوازاں پڑ گیاں آجا اس مقام کے اندر داخل ہو جا میں کہندا ہوں ابو بکر تے ہونے جنوں جنت دے 8 دروازے وچوں آوازاں آ گئی ابو بکر آجا اس دروازے وچوں داخل ہو جا کندے دروازے وچوں آوازاں نہیں پڑ گیاں بلکہ جنت دے مکانات تے بالا کھانے اندروں آوازاں پڑ گیاں مرحبا لینا مرحبا لینا ابو بکر میں تیری عظمت تو صدقے جاواں ابو بکر میں تیرے مقام تو صدقے جاواں میرا دل کرتا میں تو جملے پڑھا حضرت ابو بکر دی عظمت دے صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ اور بیٹی صدیق دیے بیوی حبیب دیے بیٹی صدیق دیے بیوی حبیب دیے ویکھو نبی دا خادم ویکھو نبی دا خادم صدیق دا گھرانا صدیق دی صداقت نو جاندا زمانہ پڑھی جاواں خیر دیاں تانوں گلاں دسی جاواں بات لمبی ہو جائے گی رات آئیے ایک خیر کا ایک اور بھی طریقہ ہے میرا رب اپنے بندیاں نوں انج بھی خیر عطا کردا ہے تو دوسرا انداز سمجھنا ذرا محبت نال رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اللہ تعالی جدے نال بھلائی دا ارادہ کر دے اللہ تعالی اونوں امتحاناں دے اندر ڈال دیندا ہے ازمائشاں دے اندر ڈال دیندا ہے اے کئی بندے نہ کہندے نے حضرت جی نماز بھی 5 وقت دی پڑھنے ہاں صدقہ خیرات بھی کرنے ہاں تلاوت بھی کرنے ہاں عبادت بھی کرنے میرا سارے دا سارا گھر ماحول جناب مذہبی ماحول ہے گھر دے اندر کوئی غیر شرعی کام بھی نہیں ہوتا پھر بھی امتحاناں تو جان نہیں چھوڑتی مصیبتاں تو جان نہیں چھوڑتی کوئی نہ کوئی بیماری گھیر لیندی ہے کدی کاٹا پہ جاندا ہے کدی جناب کوئی دکھ کدی گھر دے اندر نوجوان دھیاں نے نوجوان پتر دے رشتے نہیں لبدے مولی میں بڑا پریشان ہوں اللہ میں بیٹی کے اندر کدی پیچھے نہیں رہا اس کے باوجود بھی تکلیفاں کیوں نے اللہ اکبر اللہ سننا تیرا نبی پاک علیہ الصلوۃ والسلام کا فرمان صحیح مسلم کی روایت ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا
عجب لامر المؤمن مومن دا معاملہ بڑا خوبصورت معاملہ ہے مومن دا معاملہ بڑا پیارا معاملہ ہے آپ فرماتے ہیں مومن دعا اللہ تعالیٰ کو خیر حاصل کر لینا ہے میرے پیغمبر فرماتے دیکھیں آج رحمت کائنات فرماتے ہیں ان اصحابتہ سرا شکرا میرے بندے نو جدوں میں نعمت عطا کرنا میری نعمت تے شکریہ ادا کر دے تے میں شکریہ دے بدلے دے اندر خیر عطا کر چھڑنا اللہ کوٹھی دے بنگلہ دے مکان دے گڈی دے اترانا تکبر کرنا اللہ دا شکریہ ادا کرنا ہے جڑا بندہ شکریہ ادا کرتا ہے اللہ اونوں بھی خیر عطا کرتا ہے اللہ اودیاں جھوڑیاں کہتے تھے تے ساڈے کولے 4 پیسے آ جان اسی شابت تو پہلا جڑا کام کر رہے ہیں بھڑا بھراواں نوں ملنا ورتنا چھڈ دو 4 پیسے آ جان اسی رشتہ داراں نوں کنڈ کرنے سی کہنے ساڈا تے انہاں دا سٹیٹس نہیں ملدا میں ذرا اپر لیول دا یہ ذرا لو لیول دے میرا انہاں دا معیار نہیں ملدا اللہ اکبر اللہ او کہتا پیار لئی پھرنے جس ماں دے پیٹ دے اندر تو پیدا ہوئے اس ماں دے پیٹ دے اندر تیرے بہن بھرا پیدا ہوئے نے کہتا پیار کہتا سٹیٹس اللہ ترایا نہ کر تکبر نہ کریا کر غرور نہ کریا کر اللہ نعمتاں دے تے کی کرنا ہے اللہ دا شکر ادا کرنا تے اسی شکر ادا کران گے تے اللہ کی ادا کرے گا خیر عطا کرے گا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ان اصابتہ ذرا شبرا میرے بندے نوں جدوں کو دکھ آندے کوئی تکلیف آندی ہے کوئی جناب پریشانی آندی ہے فرمایا میرا بندہ اے دکھاں دے موقع تے وال نہیں کھچدا چہرہ نہیں پٹدا سینہ نہیں کٹدا اپنے وال نہیں نوچ کردا بلکہ صبر کر دے نبی پاک فرماتے نے بندہ صبر کر دے اللہ بدلے دے نو خیر عطا کر دیندا ہے میں تانوں مثال دیواں صحیح مسلم دی روایت ہے میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے جدوں میرا نکاح ابو سلمہ نال ہویا نا ابو سلمہ دنیا تو ٹر گئے تے حضرت ام سلمہ تے ابو سلمہ دا آپس دے اندر پیار بڑا سی آپس دے اندر محبتاں بڑیاں سن فرمادیاں نے میں اپنی یتیم بچیاں نوں انہاں تے پریشان ہو جانیاں تے دوسری گل ہے مینوں پورے خاندان دے اندر ابو سلمہ ورگیاں وفا والا بندے کوئی نظر آندا ایک دن چلدی چلدی نبی پاک علیہ السلام دے کول آئیاں کہندیاں نے محبوب جی مینوں کو حالت سننا میں بڑی پریشان ہوں کہ میرے پیغمبر علیہ السلام نے اس موقع تے فرمایا آپ فرماتے ہیں ما من مسلم یصیبہ مصیبہ جدوں کسی مسلمان کو دکھ آندا ہے تکلیف آندی ہے پریشانی آندی ہے تے کی پڑھدا ہے انا للہ و انا الیہ راجعون ایسے لوگوں کا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر فرمایا اللہ فرماتے ہیں وانا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون فرمایا میں اپنے بندیاں نو زمانہ دکھ دے کے بھوک دے کے مالا دی کمی دے کے جانا دی کمی دے کے رزق دی کمی دے کے بھلا دی کمی دے کے فرمایا اے صبر کرنے والے واسطے خوشخبریاں نے کہ جدوں میرے بندیاں نو دکھ پہنچ دے تکلیف پہنچ دی ہے او کی کہندے نے انا للہ و انا الیہ راجعون اللہ دی شکوے نہیں کر دے رب دے شکوے نہیں کر دے ایک
جتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام کی زوجہ محترمہ فرماتی ہیں نبی پاک نے میں نے کوئی عمل دسے ان اعلیٰ فرماتے ہیں میں سلمہ پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا خیرا منہا خیرا منہا اللہ میرے پہ مصیبتاں دے پہاڑ ٹوٹ گئے مالکہ میں ابو سلمہ تنے من بدل عطا کر دے اللہ نے سمایا سلمہ نو تے سیدہ سلمہ نے صبر دا دامن نہیں چھڑیا پھر اللہ تعالی نے خیر کیویں عطا کی تھی مسلمانوں اللہ کی قسم دکھاں کے نبی خیر اگر بندہ صبر کر جائے حضرت سلمہ نے صبر کر کے وکھائے تے اللہ تعالی نے خیر عطا کی تھی سلمہ تو کائنات تے رب نے المؤمنین بنا چھڑیا ہے اللہ دکھ بھی خیر والے تے سکھ بھی خیر والے لیکن ادوں جدوں بندہ شریعت دا پابند ہوئے جدوں شریعت کے اندر ہے کہ بندہ زندگی بسر کرے پھر دکھ بھی خیر والے تے سکھ بھی خیر والے اللہ کو اللہ اللہ تعالیٰ کی تو اپنے بندے روز مانتا ہے نا پھر امتحانات کے اندر ڈال دیتا ہے میں کروں تو واقعہ سنانا ایک پرانی واقعہ ایک سیرت کا واقعہ پڑھو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک پہ قرآن پاک نازل فرمایا اللہ تعالیٰ نے اپنے کو بندے نو آزمایا ہے اللہ تعالیٰ نے اپنے کو بندے نو آزمایا ہے اللہ فرماتے نے فرمایا وجاء من اقصى المدینۃ رجل یسعی قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم علیہ اجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون وأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين اللہ نے اپنے بندے انو جمائے اے مسلمانوں اسی نبی پاک دا کلمہ پڑھے جیڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے وہ آزمایا جاندا ہے انو آزمایا جاندا ہے اللہ بڑے بندے انو آزماندے میرا دل کردا میں پہلے قرآن پاک دیاں کو آیتاں پڑھاں پھر انہاں جناب سورہ یاسین دیاں آیتاں دا ترجمہ کراں اللہ فرماتے نے الف لام أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم وليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين اللہ فرماندے نے لوگاں گمان کر لیے اسے نہیں جنت دے اندر چلا جانے بس لا الہ الا اللہ پڑھے تے جنت دا داخلہ مل جائے گا فرمایا میرے بندیو یہ نہیں ہو سکتا ہوئے میرا بندہ تے سمایا نہ ہو جائے ہوئے میرا پیارا تے امتحانات دے اندر نہ ڈالے آ جائے فرمایا اسی دیکھنا چاہنے ادھر دیکھیا جے اللہ دی قسم ہے اللہ فرماتے نے والا قد فتن الذین من قبلہم والا يعلمن الله الذين صدقوا ولا يعلمن الكاذبين اللہ فرماتے ہیں میں دیکھنا چاہنا وا جڑے میرے نال محبت دا دعویٰ کرتے ہیں اپنے دعوے دے اندر سچے کیڑے نے تے اپنے دعوے دے اندر جھوٹے کیڑے نے اللہ اپنے طرح کے بان دے اندر میں تو چاہتی ہے اسی کنا لوگاں دے اندر شامل ہاں اسی بھی کہنے ہیں سانو رب نال بڑا پیار ہے اسی بھی کہنے ہیں سانو رب نال بڑیاں محبتاں نے پر چھوٹا جہا پیر دے اندر کنڈا لگ جائے تے اسی کہنے ہیں اسی رہ گئے ہیں دکھاں واسطے چھوٹی جی بیماری آ کے گھیر لوے تے اسی پریشان ہو جانے ہیں
آجو آجو ماشاءاللہ اللہ توجہ کرنا اللہ تعالیٰ نے قرآن پاک میں در فرمایا وَلَا يَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَا يَعْلَمَنَّ الْكَاذِبِينَ فرمایا میں اپنے بندیاں نو پرکھنا چاہنا میں اپنے بندیاں نو دیکھنا چاہنا اپنیاں گلاں تے پورے کیڑے نے اپنیاں گلاں تے پکے کیڑے نے سچے کیڑے نے تے جھوٹے کیڑے نے اللہ کو اللہ فرمایا جڑے میرے بندے نے او دکھاں تے ڈھول تے نہیں امتحاناں تے ڈھول تے نہیں ایک اور اللہ دے قرآن دا مقام سماعت فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم فرماتے نے جڑے میرے بندے نے جدوں مینوں رب مان لیندے نے پھر اودے تے پکے ہو جاندے نے ڈولتے چھوٹیاں چیزاں امتحان ازمائشاں پریشانیاں ویکھ کے رب دا بوا چھڑ دے رب دا در چھڑ دے تے تھوڑی جی تکلیف بنی ہے تے کہندا یار ادھر چلا جا او دے نام دا کڑا پا لے چھلا پا لے دھاگا بن لے تیری سارا کچھ ٹھیک ہو جائے گا فرمایا جڑا میرا بندہ ہے نا وہ میرا بوا چھڑدا اللہ فرماندے نے میرا بندہ میرا در چھڑدا کسے دے نام دا کڑا نہیں کسے دے نام دا چھلا نہیں کسے دے نام دا دھاگا نہیں کوئی کاڑی ٹاکی نہیں کوئی ٹوٹا چھتر نہیں اللہ نہ کوئی کڑا نہ کوئی چھلا صرف نہ کوئی کڑا نہ کوئی چھلا صرف اللہ فرمایا جدوں میرا بندہ عقیدہ بنا لیندا ہے نا پھر میرے بندے میں امتحان آتے نے کیویں آتے نے انہاں امتحاناں کا ذکر اللہ نے سورہ یاسین کے اندر اپنے ایک پیارے کا فرمایا وجاء من اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اے اللہ والا ہے اے کر کے اپنی بستی دے کونے تو دوڑے اینو پتہ لگے اللہ دے نبیاں نو ماریا ڈاریے تے دوڑدا چلدا اپنی بستی دے چوک دے اندر آیا انہاں نو مخاطب ہو کے کہندے اللہ دے بندیو کیوں پہ مار دیو نبیاں نو اے تواڈے کول پیسے نہیں مانگدے تواڈے کول درہم دینار دا تقاضا نہیں کردے اے تے کلو ہدایت دا رستہ دس دے اللہ دی قسم اللہ والا دوڑیے رب نے دی دوڑ نو قرآن دی آیتاں بڑھا دیتا ہے سبحان اللہ رب این مول پاندا جے اب اللہ زمانہ بھی ہے تے مول بھی پاندا ہے اللہ فرماتے نے فرمایا میرے بندے نے آ کے میری توحید دا لاڑا ماریا تے پتہ کی قرآن پاک دا 23واں پارہ شروع ہو رہی ہے اللہ فرماتے نے ومالیا لا اعبد الذی فطرنی وإلیہ ترجعون کہتا مینوں کی ہو گیا میں کیوں نہ رب دیاں عبادتاں کراں جنے مینوں پیدا کیتا ہے تے میں اودے وال لوٹ کے جانا ہے اچھا
پھر عقیدہ ہے کہ بات اللہ دیا کرنی چاہیے نے کہنا نا میرا عقیدہ ہے کوئی ہے اس آدم اگے پڑے نے انہاں مارنا شروع کر دیتا کو مکے ماردا پیا ہے کو کسوت ماردا پیا ہے کو لبا ماردا پیا ہے کو تکے ماردا پیا اللہ فرماتے ہیں میں اپنے بندیاں نو زمانہ ماں خیر دین واسطے یہ مارا کھاندا کھاندا زمین تے ڈگ جاندا ہے ایک ظالم اگے پڑے ہے تے جناب پیڑ تے چھلانگ لگا دی ہے انہیں پیڑ تے چھلانگ لگائی ہے تے ان پیڑ پھٹ گئے اللہ والے دا آتڑیاں پیٹ وچوں باہر نکل آئیاں نے انہیں اپنی آتڑیاں اپنے پیڑ دے اندر رکھیاں نے اپنے ہتھاں دے نال تے نالے اپنی آتڑیاں پیڑ دے اندر رکھدا پے تے نالے کہندا پے انی آمنت بربکم فاسمعون اللہ ویکھ لے اس حالت کے اندر بھی تیرا بوا نہیں چھڈیا مالکا ویکھ لے زخمی زخمیاں اللہ میری آنتڑیاں پیٹ وچوں باہر میں اللہ پھر بھی میں تیرا دروازہ نہیں چھڈیا اللہ میں پھر بھی تیرا دبوا نہیں او شانو کی قدر گھر بیٹھیاں دین لب گئے آپ بھی مسلمان باپ بھی مسلمان دادا بھی مسلمان پردادا بھی مسلمان شانو دین دیاں کی قدراں نے قدراں پوچھنا چاہنے ہیں جو انہاں نوں پوچھ دینا اپنا آپ زخمی کروا لئے اے اپنی آنتڑیاں پیٹ وچ رکھیاں نے تے کہندا اللہ اس حالت کے اندر میں تیری ذات ایمان لے کے آیا ادھر ساواں دی ڈور ٹوٹ دی نظر آئی نا آسمان والے رب نے سارے پردے ہٹا کے جنت کے اندر دا محل وکھا کے اللہ فرماتے نے کی لدخل الجنہ اوہ میرے بندیا او ویکھ لے تیرا محل او ویکھ لے تیریاں کوٹھیاں تے میرا دل کر دے پھر سورہ اعلیٰ دی ایتاں پڑھاؤ اللہ فرماتے ہیں قَدْ أَفْلَحَ مَن تَزَكَّىٰ وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّىٰ بَلْ تُؤْثِرُونَ الْحَيَاةَ الدُّنْيَا وَالْآخِرَةُ خَيْرٌ وَأَبْقَىٰ میں تیرے واسطے دنیا نال آخرت دے اندر خیر رکھی آخرت دے اندر رب نے ساڈے واسطے خیر رکھی اچھا ہن اسی سوچئے رب نے ساڈے واسطے آخرت دے اندر خیر رکھی ہے تے اسی دنیا واسطے اتنا کچھ اکٹھا کر لیا کچھ آخرت واسطے بھی کیتا ہے اگر اسی چیک کریے نا چیک کریے تے ساڈے پلے اللہ دی قسمیں 5 وقت دیاں فردی نمازاں وی 5 وقت دیاں فردی نمازاں وی ایک کہتا میں اہل حدیث ہاں جی میں دین دا ٹھیکیدار ہاں دوسرا کہتا میں اہل سنت ہاں میں دین دا ٹھیکیدار ہاں تیسرا کہتا میں دیوبندی ہاں بریلوی ہاں میں دین دا ٹھیکیدار ہاں لیکن سامن دے اندر 5 وقت دی فردی نماز بھی کوئی نہیں ادھر انہاں آخرت واسطے اپنا سارا کچھ لٹا دیتا اللہ اکبر ساریاں قربانیاں دے دیتیاں اللہ کا یہ غور کرنا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم راڈ کٹا دیو یار انہیں راڈ کیوں چلا رہے بجلی دا مسئلہ پریشان نہیں ہونا پہلا کام پہ انشاءاللہ کے بعد آپ کھڑا ہو گیا درگزر کرے آجے اللہ تعالیٰ تو سلامت رکھے او آخر تک میری آواز آ رہی حاجی کریم اللہ صاحب آ رہی ہے آواز ماشاءاللہ اللہ تو سلامت رکھے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے اس اللہ والے دا ذکر فرمایا بما غفر لی ربی وجعلنی من المکرمین سبحان اللہ کھاندا پیا تے دنیا تو جاندا پیا تے اپنی قوم دے لوکاں نوں کہندا پیا اے ہائے کاش میری قوم جان لیندی میرے رب نے مینوں کتنی عزت عطا کر دتیاں نے قال یا لیت قومی
قال یا لیت قومی بما یعملون. فرمایا کائنات دے لوگ ادھر ویکھیا جے نبی پاک نے صلوات و سلام دے کے صحابی نے انہاں وی کلمہ پڑھیا چھوٹے ہوندیاں سر تو باپ دا سایہ اٹھ گیا چاچے نے بڑے جناب لاڈاں نال پالیا بڑیاں محبتاں نال پالیا بڑے چاواں نال پالیا تے اج جناب نبی پاک دا کلمہ پڑھ لئے ادھر میرے ول دھیان کرنا تے پتہ چاچا کی کہندا ہے اوئے بھتیجیا گل سن یا محمد دا کلمہ چھڑ دے یا میرا گھر چھڑ دے صلی اللہ علیہ وسلم. تے بھتیجا کہندا چاچا جی جگان چھڈ سکنا پر آمینہ دا لال چھڈ سکدا ہائے. اے لوگ نے جڑے دین دے پکے سن تے رشوت دے پیسے دیکھ کے مسلمان نبی پاک نال بے وفائی کر جاندے تے سود دے پیسے دیکھ کے مسلمان نبی پاک نال بے وفائی کر جاندے تے بھیڑاں دا حق کھان لگیا مسلمان نبی پاک نال بے وفائی کر جاندے تے جناب فلم ڈرامہ مجرا ویکھن لگیا مسلمان نبی پاک نال بے وفائی کر جاندا ہے. لیکن صدقے جاواں صحابی کہندا چاچا جی دنیا دی عیش و عشرت قربان ہے پر سونے نبی دا ساتھ چھڑ سکدا نبی پاک علیہ الصلوۃ والسلام نال بے وفائی نہیں ہو سکدی. توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی کہندے نے چاچا دی جان چھڑ سکنا پر آمینہ دا لال نہیں چھڑ سکدا. کیوں نہیں چھڑ سکدا؟ میرا دل کردا میں تانوں محبت دے جملے سناواں. حضرت عبداللہ کہندے ہون گے کائنات دے لوگ میں سواب تے نبی پاک نوں نہیں چھڑ سکدا. او جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال کام نہیں کری دے دے. او جیڑا جگ تو بے مثالے او آمینہ دا لال رتبہ جدا کمالے او آمینہ دا لال رتبہ جدا کمالے او آمینہ دا لال. تو جو رکھیا جے ایک منٹ واسطے اپنے دل دیاں دھڑکنا میری زبان دی نوک نال جوڑیا جے بڑا بڑا جملہ پڑھ لگا وا. اوے چن گئے فدا لباں تے جگ گئے فدا پپاں تے چن گئے فدا لباں تے جگ گئے فدا پپاں تے ہویا فدا بلالے او دا رتبہ بڑا کمالے ہویا فدا بلالے جدا رتبہ بڑا کمالے. اور منظری حسین بھول گئے ہے دل یقین بھول گئے منظری حسین بھول گئے ہے دل یقین بھول گئے. بھولنا جنوں محالے او آمینہ دا لال رتبہ جدا کمالے او آمینہ دا لال. اے جڑا میں جملہ پڑھ گیا جنہیں زندگی دے اندر کبھی سبحان اللہ نہیں کہ انشاءاللہ وہ بھی بھولے گا. فرشتہ میری امت خلقان تے میری امت فرشتہ میری امت خلقان تے میری امت ہر دم جنوں خیالے او آمینہ دا لال ہر دم جنوں خیالے او پہلا پہلا جمعے نبی پاک دی محبت دی گل ہو رہی ہے. میرا دل کردا دو جملے اور سناواں. پڑھ کے تاریکیوں میں سے آ گئے
پڑھ کے تاریکیوں میں سے آ گئے، پڑھ کے تاریکیوں میں سے آ گئے، وہ پڑھ کے تاریکیوں میں سے آ گئے، مصطفیٰ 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 آ گئے، مصطفیٰ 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 آ گئے۔ ادھر میرے والے کھڑا ہوں، ان کو دیکھا تو کہنے لگے انبیاء، ان کو دیکھا تو کہنے لگے انبیاء، مقتدی ہم سبھی مقتدا آ گئے، مقتدی ہم سبھی مقتدا آ گئے، مصطفیٰ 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 آ گئے، اور گود میں ان کو لے کر کہے ساتھیا، گود میں ان کو لے کر کہے ساتھیا، دیکھیے حسن کی انتہا آ گئے، دیکھیے حسن کی انتہا آ گئے، مصطفیٰ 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 آ گئے، اور ہر مسلمان دا کیتا اگر توڑا کیتا میرے نال ملتا ہوئے تے اپنی گواہی پانی جائے، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، اور کسی نبی کی لوڑ، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، کیونکہ اب خاتم الانبیاء آ گئے، کیونکہ اب صدقے جاؤ نبی پاک دے صحابی کہندے نے جاجا کی جان چھڑ سکنا، پر نبی پاک نے صلاۃ و سلام دا ساری ایک کرو کڑ دیتا، ماں دے دروازے تے چلدے چلدے پہنچے نہ ادھی کو رات دا ٹائم جسم تے کپڑے بھی کوئی نہیں، نبی پاک دے یار دے جسم تے کپڑے بھی، آج کئی بندے نا 1450 سال بعد اٹھ کے کہندے نے معاذ اللہ صحابہ دا ایمان ناقص، صحابہ دے ایمان تے جرا کرتے، اور جنہاں اپنے ایمان دی خاطر اپنے تن تے کپڑے بھی نہیں چھڑے، انہاں دے ایمان تے گل کر لگے حیا کریا کر، وہ تے ایسی ہستیاں نے جنہاں سارا کچھ قربان کر کے کی بچائے، کی بچائے، ایمان بچائے، جنہوں غسل دے طریقے دا نہیں پتا وہ نبی پاک دے صحابہ دے بارے گل کرتا ہے، جنہوں وضو کرنا نہیں آنا وہ میرے پیغمبر دے یاراں دے بارے بکواس کرتا ہے، نا نبی پاک دے صحابہ مفقود نے تے اسلام مفقود ہے، کسی ایک صحابی نو مشکوک کرنا دین نو مشکوک کرنا ہے، کیونکہ صحابہ دین دی اساس نے، صحابہ دین دی بنیاد نے، اللہ کو اکبر لغار کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی ماں دے دروازے تے پہنچے، اماں جی دروازہ کھولو، کہنے لگی بیٹا اس وقت گل کی بڑی، کہنے لگا اماں جی میں محمد پاک دا کلمہ پڑھنے صلی اللہ علیہ وسلم، کہنے لگی اگر نبی دا کلمہ پڑھنے تے تیرے واسطے میرے گھر دے کی دروازے بند نے، چچا بھی چھڑ دیتا، تے ماں نے بھی دھکے مار کے واپس موڑ دیتا، کہنے لگے اماں جی وہ کپڑا ہی دے دیوں میں اپنا جسم لپیٹ لواں، دو جناب ٹاڑ دیا چادرہ بڑھا کے اپنے جسم نو چھپائے، بہن چل دیا مدینہ پاک میرے پیغمبر دے کول پہنچ جاندے نے، کہ اپنی ساری داستان سنائی، نبی پاک فرماندے نے پیارے آپ پہلی گل لے رہے، آج تو بعد تیرا نام عبدالعزیٰ نہیں بلکہ میں محمد نے عبداللہ رکھ دیتا ہے، دوسری گل سنیا اگر اپنا دین بچا کے سب کچھ قربان کر کے آ گئے تے سمجھ سب کچھ بچا کے آ گئے، اور
ہن تو ایک کام کرنا ہے پیارے آؤ تو میرے دروازے تے کون بیٹھیا رہنے میرے دروازے تے لاگے لاگے رہنے اللہ دی قسم سیرت نگاہ لکھ دے نے حضرت عبداللہ ذل بجاتے ہیں نبی پاک دے بوئے تے کے بیٹھے رہندے آپ نو آندیاں وی ویندے تے نبی پاک نو جاندیاں وی ویندے فیصلہ آبادی آؤ اسماعیل گرین فیصلہ آباد ملت روڈ تے آن والے آؤ اللہ دی قسم اج 1450 سال بعد اسی ترسنے آؤ کاش سانو کڑیاں میرے جان جتے نبی پاک دیاں تلیاں لگیاں نے انہاں خوش نصیباں تے کیا کہ میرے محبوب جی میرے واسطے دعا کر دیو اللہ میں شہادت دی موت عطا کر دے میرے پیغمبر نے اتنی ہاتھ چوک لینے آپ فرماتے ہیں اللہ میرے عبداللہ دے دشمن دا جناب تیر حرام کر دے میرے عبداللہ دا دشمن تے خون حرام کر دے حضرت عبداللہ پریشان ہو گئے محبوب جی میں تے شہادت دی دعا کرائی ہے تے تسی کیویں دی دعا کر دیتی ہے میرے پیغمبر فرماتے ہیں عبداللہ تو میدان جہاد واسطے نکلے گا تینوں بخار ہوئے گا اس حالت اندر فوت ہو جائے گا اللہ تینوں شہادت مرتبہ عطا کر دے گا میرے پیغمبر دی پشین جو عیسیٰ جوئی کیونکہ نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے اللہ دی وجہ نال بول دے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام غزوہ تبوک تو واپس آ رہے نے اے نبی پاک دے صحابی اندر کہ دشمن نے حملہ تے نہیں کر دیتا میں نبی پاک کی تناس کے اندر نکلے ہوں میں تو ایک مشعل نظر آئی روشنی نظر آئی میں اس روشنی مل گیا تے میں جا کے مندر کی بہنا ہوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی عبداللہ ذل بجاتے نو حضرت ابو بکر عمر نے اپنے ہاتھوں پہ اٹھایا ہے کہ میرے پیغمبر قبر کے اندر اترے ہوئے نے کہ نبی پاک فرما رہے ہیں میرے ابو بکر میرے عمر ذرا عبداللہ نو میرے قریب کرو نا حضرت عبداللہ کو قریب کر لگے نا ذرا جلدی کی دی میرے پیغمبر فرماتے ہیں رفقاً بی اخیکم رفقاً بی اخیکم اور میرے ابو بکر عمر اپنے بھرا نو ذرا محبت نال مینوں پکڑاؤ او دی بجائے وے انہو کان یحب اللہ ورسولہ میرے پیغمبر قبر کے اندر کھڑے ہو کے فرما رہے ہیں عبداللہ اللہ نال بھی پیار کرنے والا اللہ تے رسول نال بھی پیار کرنے والا نبی پاک نے اپنے ہاتھاں تے حضرت عبداللہ ذل بجاتے نو لے آئے تے ان قبر کے اندر لٹا دیتا ہے فیصلہ پا دیا اللہ دی قسم رب ازماندا بھی ہے تے رب مول بھی پاندا ہے اج نبی پاک نے اپنے ہاتھاں نال حضرت عبداللہ ذل بجاتے نو قبر کے اندر لٹائے کیا فرماتے ہیں اللہم راضیاً فرزان اللہ آج دی شام تک میں بڑے عبداللہ تیرا دی سام مالکہ تمہیں میرے عبداللہ تیرا دی ہو جا رب زمانہ دیئے تے مولوی اللہ فرمایا نبی پاک نے فرمایا میں اللہ تعالیٰ جدو اپنے بندے نال بھلائی دا ارادہ کردا ہے کہ انہوں ازمیشن دے اندر ڈال دیندا ہے اللہ تعالیٰ انج بھی خیر عطا کردا ہے تو آخری باتاں کریے تے بعد ختم کریے اللہ کو اللہ خیر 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 دے گل ہوندی پئی ہے جدو دا جمعہ شروع ہے تسی کہو کہ اگر جی خیر خیر دی گل کر رہے جے خیر مل گئی تے کی ملے گا نبی پاک علیہ السلام نے صحابی حضرت جابر دی روایت بیان کرا میرے پیغمبر نے صحابی بیان کر دے آپ جدو خطبہ ارشاد فرمایا کر دے آپ کردار بابر خطبہ ارشاد فرمایا کر دے آپ کے چہرے دی لالی پکھڑ لگ جاندی نبی پاک علیہ السلام بڑی جرأت تے بہادری نال خطبہ دے دے نبی پاک خطبہ ارشاد فرماتے ہیں پڑھ دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمایا کر دے اللہ کی حمد و ثنا تو بعد سب تو جڑی بہتر تے خیر والی کتاب ہے وہ اللہ دا قرآن ہے خیر والی کتاب اللہ دا خیر والی کتاب اللہ دا اور دنیا دیاں جنیاں ڈگریاں نے آردی نے قرآن والی ڈگری اللہ دی قسم تا قیامت جنت وچ بھی نال ہے اللہ کو اللہ قرآن پاک خیر والی کتاب ہے اس بات نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا تواڈے جو بہترین ہو بندہ خیر والا ہو بندہ جڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے قرآن سکھدا ہے اس خیر
والا کیڑا بندہ جڑا قرآن سکھدا تے سکھاوندا ہے، جڑا قرآن پڑھدا تے پڑھاوندا ہے۔ تے سب تو پہلا قرآن پڑھان والا کون ہے؟ آسمانہ تو قرآن پاک نازل ہویا تے سب تو پہلا امت نو قرآن پاک کنے پڑھایا؟ اولوں کنے پڑھایا؟ تے پھر نبی پاک نے فرمایا نا خیرکم من تعلم القرآن علما، تواڈے تو بہترین بندے جڑا قرآن سکھدا ہے تے قرآن۔ آج اسی اپنے سٹیٹس کے مطابق اپنے بچیاں نوں تعلیم دلوانے ہاں۔ میرے کول مہینہ 10,000 جناب سکول دی فیس کرن دی گنجائش ہے تے میں اپنے بچے نوں سکولے داخل کرانا۔ کوشش ہوتی ہے کہ میرا بچہ باقی بچیاں نالوں کسی مہنگے سکول میں پڑھے، تو یہ نہیں ہے نا، کیونکہ میرا سٹیٹس ذرا اچھا ہے، میں ذرا سٹیٹس آپ رکھوں، میرا بچہ بڑے کسی سکول میں پڑھے گا۔ اللہ کی قسم دنیا دے مہنگے تو مہنگے سکول جنگر بچہ چلا دے زیادہ تو زیادہ اے سی روم مل جان گے، ہے نرم گرم ہے جتھے بیٹھن گے، جتھے تعلیم حاصل کرن گے، وہ جگہ مل جائے گی۔ صدقے جہاں قرآن پڑھ والا ٹوٹیاں صفا تے بندے آسمانہ تو فرشتے آ کے نال بیٹھ جاندے، آسمانہ تو فرشتے آ کے میں ممبر تے کھڑا تے میں غلط گل تے بیان کر ہی نہیں سکتا۔ اللہ کی قسم فرشتے نال آ کے بیندے نے تے او فرشتے اللہ اکبر، جنہاں کدی گناہ کیتا نہیں، جنہاں کدی غلطی کیتی۔ نبی پاک نے فرمایا، صحیح مسلم کی روایت ہے، آپ نے فرمایا جدوں کوئی قوم اللہ دے گھراں اندر کسی گھر کے اندر اکٹھے ہو کے بیٹھے نے، اللہ دی یتلون کتاب اللہ و یتدارسون بینہم، اللہ کا قرآن پڑھتے نے پڑھاتے نے۔ فرمایا 4 قسم دے انعام ہوتے ہیں، نازل علیہم السکینہ، پہلا انعام اللہ انہاں تے سکون نازل کرتا ہے۔ تے میں اکثر کہتا ہوں جدوں حدیث بیان کرنا، ترجمے دی کلاس وچ بیٹھیا کرو، ناظرے دی کلاس وچ بیٹھیا کرو، حفظ دی کلاس کے اندر بیٹھیا کرو، اگر سکون چاہیے اللہ دی قسمیں رب دے وعدے سچے نے، میرے محمد پاک دی زبان سچی ہے۔ آپ نے فرمایا جو اللہ دے گھر دے اندر قرآن پڑھیا جاتا ہے آسمانہ تو اللہ سکون نازل کرتا ہے۔ کی نازل ہوتا ہے؟ دوسرا نبی پاک نے کہا غشیت حضور رحمہ، آسمانہ تو رحمت آ کے ڈھانپ لیندیاں نے۔ تیسرا انعام ادھر دیکھیا جے میں نے گل کیتی ہے، نبی پاک فرماتے ہیں وحفظهم الملائکہ، فرشتے انہاں نوں آ کے اپنے گھیرے دے اندر لے لیندے نے۔ جتھے جناب بچے بیٹھے ہوندے نے، بڑے بچے ترجمے دے ناظرے دے حدیث دے طالب علم بیٹھے ہوندے نے، اکلے نہیں بیٹھے ہوندے، نال اللہ دی قسم اللہ دے نورانی فرشتے بھی بیٹھے ہوندے نے۔ چوتھا انعام وذکرهم اللہ فی من عنده، اللہ رب العالمین انہاں دا ذکر اپنے فرشتیاں دے سامنے کردا ہے۔ اللہ اکبر، اس واسطے میرے ویر اپنے بچیاں نو قرآن دے قاری بنا دے۔ اگر خیر چاہنا ہے، اپنے بچیاں دے در خیر ویکھنا چاہنے، پھر اپنے بچیاں نو قرآن پڑھ والا بنا دے، محبت دی دعوت دینا۔ اے دین دے سونے سینٹر نے، اے دین دے سونے سینٹر نے، اے دین دے سونے سینٹر نے، اے مرکز خیر بھلائیاں دے، اے دین دے سونے سینٹر نے، اے ہیرے موتی بن دے نے، اے ہیرے موتی بن دے نے، قرآن سنت دے دائیاں دے، اے دین دے سونے سینٹر نے، قرآن نسینے لا سو رب دی جگ تے چھا جاؤ، قرآن نسینے لا جاؤ، سو رب دی جگ تے چھا جاؤ۔ رب گڑ گڑ بدلے دینے نے، رب گڑ گڑ بدلے دینے نے، او چن لگیاں توڑن بھائیاں دے، اے دین دے سونے سینٹر نے، اے مرکز خیر بلائیاں دے، مرکز الخیر جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا، مرکز الخیر
انشاءاللہ خیروں پاوے گا یہ تو قافل بن نکلن گے یہ تو قافل بن کو انشاءاللہ یہ تو قافل بن مارا سب فروغ صاحب تشریف فرمانے انشاءاللہ یہ سلسلہ چلتا رہے گا ایتھوں قرآن و سنت پیدا ہوتے رہیں گے کوئی انشاءاللہ مرکز الخیر جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا یہ تو قافل بن نکلن گے یہ تو قافل بن نکلن گے یہ تو قافل بن نکلن گے دین دے یار سپاہیاں دے دین دے سونے سینٹر نے مرکز خیر بھلائیاں دے وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم فرمایا تسی جیڑا بھی خیر دا کام کر رہے ہو اللہ جان دے نے جو توجہ کرنا اے جڑی میں آیت پڑھی ہے کہ پس منظر نہ بیان کراں تے پھر موضوع بیان کرن دا مقصد کوئی نہیں یہ سورہ بقرہ دی آیت نمبر 215 دا آخری ٹکڑا اللہ فرماتے ہیں یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین اللہ فرماتے ہیں سونے ہو یہ سوال کرتے ہیں کہ خرچ کتنے کرنے اللہ فرماتے ہیں تجھی خیر نال خرچ کرنے تے آغاز اپنے ماں باپ تو کرنا ہے کہ تو کرنا ہے ماں پیاں دے خرچ کرنا بھی خیر ہے بھائی ماں باپ دے خرچ کرنا بھی ماں باپ کئی بندے نہ کہندے مولوی جی میرے بچے 4-5 بچے نے سکول دیاں فیساں بھی دینیاں ہوندیاں نے تے بڈھی نو چھاپ بھی کرانی ہوندی ہے تے ابا کہندا مینوں بھی 5000 دیا کر میں اونوں کتھوں دواں اللہ نے خرچ کرن دا راز کیتا تے کتھوں کتھوں دوسری گل تے جو جمعہ مک گیا دوسری گل اج تو جس حیثیت دا مالک ہے نا ڈاکٹر ہے وکیل ہے جج ہے پروفیسر ہے امام ہے خطیب ہے تاجر ہے بہت بڑا زمیندار ہے اللہ کی قسم اللہ کی رحمت تو بعد آج جس جگہ تے بیٹھے ہیں تیرے باپیاں دا کردار تیرے میں بھی آج اس جگہ تے کھڑا ہوں نا تے مینوں اپنے ماں باپ یاد آ دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے اللہ انہاں دی قبراں نوں جنت دا باغ بنائے میں اج انہاں دا ذکر نہ کراں تے میرے تے کھڑا ہون دا کی فائدہ میں تے الحمدللہ 15 سال ہو گئے میرے امی ابو نوں فوت ہویا کوئی رات ایسی نہیں جس رات کے اندر میں اپنے والدین واسطے دعا نہیں کردا اس برکت دی بنیاد رکھن دی باقی اور بھی بڑی ساری خواہشات تے امیداں سب تو بڑی خواہش سی کہ ایک مسجد بن جائے میرے ماں باپ واسطے صدقہ جاریہ بن جائے تے میں احباب دا حکم یہ دو جملے پڑھ کے اوے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تم نوکراں نو کہنا اے کوٹھیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تم نوکراں نو کہنا اے اللہ نے دتا جو جو تیرے کنٹرول تیری کامیابی وچ ماپیاں دا رول میری کامیابی وچ ماپیاں دا رول ساڈی کامیابی وچ ماپیاں دا رول اوے گھر وی آباد تے زندگی دی شاد اللہ تے علاوہ نہ تم کسے دا محتاج گھر وی آباد تے زندگی دی شاد اللہ تے علاوہ نہ تم کسے دا محتاج دنیا چ ملے آجو تینوں پروٹوکول تیری کامیابی وچ
ਮਾਪਿਆਂ ਦਾ ਰੋਲ ਏ, ਮੇਰੀ ਕਾਮਯਾਬੀ ਵਿੱਚ ਮਾਪਿਆਂ ਦਾ ਰੋਲ ਏ। ਔਰ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਕਿਸੇ ਵੀ ਸ਼ੈ ਨਾਲ ਤੋਲੀ ਨਾ, ਇਹਨਾਂ ਅੱਗੇ ਕਦੀ ਵੀ ਕੋਲੇ ਬੋਲ ਬੋਲੀ ਨਾ। ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਕਿਸੇ ਵੀ ਸ਼ੈ ਨਾਲ ਤੋਲੀ ਨਾ, ਇਹਨਾਂ ਅੱਗੇ ਕਦੀ ਵੀ ਕੋਲੇ ਬੋਲ ਬੋਲੀ ਨਾ। ਓਏ ਮਾਪੇ ਟੁਰ ਗਏ ਤੇ ਨਹੀਂ ਲੱਭਣੇ ਮਿੱਠੇ ਮਿੱਠੇ ਬੋਲੇ, ਤੇਰੀ ਕਾਮਯਾਬੀ ਵਿੱਚ ਮਾਪਿਆਂ ਦਾ ਰੋਲ ਏ, ਮੇਰੀ ਕਾਮਯਾਬੀ ਵਿੱਚ ਮਾਪਿਆਂ ਦਾ ਰੋਲ ਏ। ਕੁਝ ਬਾਤਾਂ خیر دیاں تو صحباب دے سامنے بیان کی دیا نے، یہ انشاءاللہ جب تک زندگی رہی یہ خیر دیاں باتاں مرکز خیر وچوں تواڈے تک پہنچ دیاں رہ گیاں۔ انشاءاللہ تسی آندے رہو، یہ اللہ دے گھر نوں آباد کرو گے انشاءاللہ۔ بالخصوص جڑے ساڈے اس مرکز دے پڑوسی گوانڈی نے انہاں دا زیادہ حق بندا ہے۔ میں انشاءاللہ مہینے دے 2 جمعے ایتھے پڑھایا کراں گا، دوسرا اور چوتھا انشاءاللہ، دوسرا اور چوتھا تسی آؤ گے انشاءاللہ، محبت نال آؤ گے انشاءاللہ۔ اللہ تعالی سلامت رکھے۔ آخر دعوانا الحمدللہ۔